نوجوانوں قیامت نو جدو نمازی آن گے اللہ فرشتے نو فرمائے گا ایدی نماز تول کے دے مطابق نو ثواب دے دیو نوجوانوں نے کیا دا ثواب دے دیتا جاوے گا جدو حج دیواری آوے گی اللہ فرمائے گا فرشتے دے حج نو تول کے اے دے حج دے برابر نو ثواب دے دیا جائے انو ثواب دے دیتا جائے گا جدو سخی آن گے اللہ فرمائے گا نبی سخاوت نو تول کے او دے برابر ثواب دیتا جائے ہر نیکی دا ثواب فرشتے دین گے پر جدو روزے دار دیواری آئے گی اللہ فرمائے گا فرشتیوں میرے روزے دار دے میرے درمیان جو ہٹ جاؤ ادھا ثواب ہی میں ہی دے گا فرشتی عرض کرن گی یا اللہ سارے دا ثواب اسا دیتا تے روزے دار دا ثواب تو کیوں دے گا اللہ فرمائے گا ساریاں نیکیاں دا ثواب تول کے دے کے میں کہہ دیتا پر روزے دار میں ثواب یہ نہ دیتا ہے گنتی مکھ جانی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و صلاۃ و بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم عدباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ رب العالمین اللہ کریم نے سانو ایک مرتبہ پھر رمضان المبارک دیا مقدس اور مطہر گھڑیاں اپنی زندگی چوکھنیاں نصیب فرمائیاں اس رب کائنات دا بے شمار شکر اور احسان رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اگر میری امت نو پتہ چل جائے کہ رمضان المبارک کی ہے تو میری امت میں دعا اور خواہش کرے کہ یا اللہ سارا سال ہی رمضان شریف رہے اللہ رب العزت دی رحمتاں برکتاں
اور بخشش اور دوزخ تو آزادی دے پروانے لے کے اے ماہ مکرم اللہ رب العزت نے سانو عطا فرمائے۔ گرامی قدر اس ماہ مکرم نو اس طرح کہہ لو کہ قرآن مجید دی سالگرہ دا مہینہ ہے۔ اس ماہ مکرم اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید نو اپنے محبوب کریم علیہ السلام دے سینہ اقدس تے نازل فرمایا۔ رمضان المبارک دے متعلق قرآن مجید فرقان حمید دے اندر رب تعالیٰ نے آیات بینات نازل فرمائیاں اور ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، فرمایا اے رمضان المبارک دا مہینہ جدے وچ اساں قرآن نازل فرمایا، اور قرآن مجید اندر ارشاد فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر، فرمایا کہ اساں اس قرآن نو قدر والی رات وچ نازل فرمایا۔ او قدر والی رات بھی رمضان شریف دی ایک رات ہے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے بڑے لوگاں دیا عظمتاں نو بیان فرمایا۔ چند لوگاں دے نام قرآن مجید اندر اللہ رب العزت نے ارشاد فرمائے، انہاں وچوں کچھ انبیاء نے اور کچھ غیر انبیاء نے۔ مثال دے طور سے اللہ نے حضرت یوسف علیہ السلام دا ذکر فرمایا تے انہاں دے نام تے پوری سورت قرآن وچ نازل فرمائی۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر فرمایا تو سورہ ابراہیم نازل فرمائی۔ اللہ نے حضرت یونس علیہ السلام دا قصہ قرآن مجید ارشاد فرمایا۔ 4 مرتبہ اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام دا نام محمد، اسم محمد قرآن مجید ارشاد فرمایا۔ اور غیر انبیاء دے اندر جس طرح کہ حضرت مریم علیہ السلام دا ذکر اللہ نے قرآن مجید فرمایا، تو نبی کریم علیہ السلام دے صحابہ کے بارے دیاں اللہ نے عظمتہ بڑیاں بیان کی دیاں، مگر قرآن مجید سے کسی صحابی دا اللہ نے نام نہیں لیا۔ ایک صحابی رسول نے جنہ دا نام لے کے اللہ نے قرآن سے ذکر فرمایا، وہ حضور دے صحابی حضرت زید رضی اللہ تعالی عنہ، اللہ نے فرمایا فلما قضا زید، انہاں دا نام لے کے اللہ نے قرآن سے ذکر فرمایا۔ اس طرح کائنات دے اندر عظمت والیاں بڑیاں عورتاں نے، مگر اللہ نے قرآن مجید سے انہاں عورتاں دے نام نہیں لے۔ ایک عورت ایسی ہے کہ جدہ اللہ نے قرآن سے نام لیا، وہ کون ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام دی امی حضرت مریم علیہ السلام۔ فرمایا وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَان، وہ عمران دی بیٹی حضرت مریم بطول علیہ السلام۔ تو اسی طرح اللہ نے 12 مہینے پیدا فرمائے، مگر اللہ نے کسی مہینے دا قرآن چا نام نہیں لیا۔ ایک ہی مہینہ جدا اللہ نے قرآن چا نام لے کے عظمت بیان فرمائی اور ارشاد فرمائے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ تو ایک صحابی دا نام قرآن چے، ایک عورت دا نام قرآن چے، تے ایک مہینے دا نام قرآن چے۔ وہ مہینہ رمضان المبارک دا مہینہ ہے۔ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، اے رمضان دا مہینہ ہے جدے وچ قرآن آیا۔ تو قرآن رمضان وچ آیا تے رمضان قرآن وچ آیا۔ قرآن تے رمضان نو آپس اتنی نسبت ہے کہ رمضان وچ قرآن ہے تے قرآن وچ رمضان ہے۔ تو ایک قرآن مجید فرقان حمید سالگرہ دا ماہ مکرم بھی ہے۔ یہی مہینہ ہے کہ جس ماہ مکرم دے اندر نبی کریم علیہ السلام جبریل نو پورا قرآن سنا دے سن، اور جبریل نبی کریم علیہ السلام نو قرآن مکمل سنا دینے، نبی کریم جبریل نو قرآن مجید مکمل سنا دینے۔ آخری حیات طیبہ دے آخری سال دے اندر نبی کریم نے 2 مرتبہ قرآن مجید جبریل نو سنایا۔ تو اس تو علماء اور صحابہ نے اخذ کیتا کہ اے نبی پاک دی حیات طیبہ دا آخری سال ہے۔ تو گرامی قدر حضرات، رمضان المبارک دا ماہ مکرم سانو کچھ پیغام بھی دے بنایا، وہ پیغام 2-4 میں عرض کرنے۔
رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ساڑھے تے اللہ کو نماز، روزہ، حج، زکاة، کلمہ طیبہ اس ساڑھے تے فرض کیتے گئے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے ذریعے۔ روزے نو عربی دے اندر صوم کیا جاندہ ہے، اور صوم دا معنی رک جانا۔ مسلمان جدو روزہ رکھ دے تے اور رک جاندہ ہے، وہ کھان تو بھی رک جاندہ ہے، پین تو بھی رک جاندہ ہے، تے گناہاں تو بھی رک جاندہ ہے۔ روزے دا معنی ہی رک جانا۔ انی نظرت للرحمن صوما فلن اکلم صوم دا معنی رک جانا۔ اللہ رب العزت ساڑھے تو چاہتا ہے کہ مسلمان جدو تو روزہ رکھ لمیں تو پھر صرف کھان پین تو نہ رک، ہر گناہ تو رک جا، جھوٹ تو بھی رک جا، غیبت تو بھی رک جا، ہر طرح دے سر تو لے کے تے پیروں دے ناخنہ تک جتنی انسان گناہ کر سکتا ہے، اللہ فرماندہ ہر گناہ تو رک جا۔ یہ تا مطلب روزہ ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کچھ روزہ دار انج دے بھی ہوندے نہیں کہ انہوں نے شام نو سوائے بھوک اور پیاس دے کچھ بھی نہیں ملتا۔ کیوں نہ کہ انہوں نے روزے دے اندر کھانا پینا تو چھوڑیا مگر باقی گناہ نہیں چھوڑے جنہ دا روزہ ساڑھے کل تقاضا کر دے۔ روزہ تے آ رہا سی کہ میرا تے توہاڈا اللہ دے نہ رابطہ کروا دے بھی۔ دیکھو نا ہن جمعۃ المبارک دے خطبے دا وقت ہے، تسی خطبہ سن رہے ہو، پھر نماز پڑھا گے، پھر عصر دی نماز دا وقت آوے گا۔ عصر تو لے کے مغرب تک دا وقت بڑا مشکل ہو جاندہ ہے۔ پیاس دے نال انسان دے لبا دے اتے خشکی آ جاندی، انسان دی زبان خشک ہو جاندی، اور بھوک دے نال عجیب طرح دا پیٹ دے اندر ایک گرمی پیدا ہو جاندی۔ اس نازک وقت دے اندر تسی 6 سال دے بچے نو جڑا روزہ دار ہوئے کمرے چلے جاؤ، یا 90 سال دے بزرگ نو کمرے چلے جاؤ تے ٹھنڈا پانی شربت رکھ کے لذیذ کھانا رکھ کے ان کو وہ کھا لے، وہ کہے گا نہیں جو میرا روزہ ہے، ان کو وہ کوئی نہیں دیکھ رہا کھا لے۔ 6 سال دا بچہ بھی کہے گا تے 90 سال دا بابا بھی کہے گا نا نا کوئی نہیں ویکھدا میرا اللہ پیا ویکھدا ہے۔ آج جڑا سبق رمضان شریف دا مہینہ تے روزہ سانو پڑھا رہے نا کہ کوئی نہیں ویکھدا اللہ پیا ویکھدا ہے۔ بس آئی سبق سانو سارا سال یاد رہنا چاہیے کہ جی میں روزہ نہیں توڑ دے کہ اللہ پہ ویکھدا ہے، گناہ کرو تو پہلے تنو خیال آجے کوئی نہیں ویکھدا میرا اللہ پہ ویکھدا ہے۔ آئی رمضان شریف سانو سمجھاون آئے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ نے روزے دا مقصد بھی یہ بیان فرمایا۔ پڑھئے قرآن جو سبحان اللہ فرماؤ سارے، اچھا بولو پور سبحان اللہ، کوئی زور نہیں لگایا تو سب ہے۔ اجے تے دوسرا روزہ ہے، اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکو تے اچھا جو بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا بولے اسے رمضان شریف جو عمرہ کر کے آؤ ہے، ہن جڑا اس تو اچھا بولے وہ اپنی امی تے ابو نالے سال حاج کر کے حاجی بن جاؤ ہے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل تے جمعے دے خطبے تے انہوں رسول عربی دی زیارت نصیب فرما۔ ماشاءاللہ ماشاءاللہ ہن کا میں تے رکھیا جی بھائی۔ اللہ نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن، پروردگار نے ارشاد فرمایا اے رمضان شریف دا مہینہ ہے جدے وچ اساں قرآن بھی نازل فرمایا۔ او قرآن جڑا ہدی للناس لوگاں دی ہدایت واسطے آیا۔ اللہ نے جب روزے دا لب لباب روزے دا مقصد بیان فرمایا، اللہ نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔
پروردگار نے ارشاد فرمایا ایمان والو تہاڈے تے روزے سوال سے فرض فرمائے نے اللہ نے ارشاد فرمایا تاکہ تسی متقی بن جاؤ تاکہ تسی پرہیزگار بن جاؤ اللہ نے ارشاد فرمایا تیرے ہتھاں دا بھی تقوی تیری اکھ دا بھی تقوی تیرے کناں دا بھی تقوی تیرے پیراں دا بھی تقوی ہو جائے اللہ فرماندا ہے سر تو لے کے زم پیراں تک انسان تو متقی تے پرہیزگار بن جائے عرض کی دیا اللہ جے میں متقی بن جاواں کہ میں پرہیزگار بن جاواں اللہ نے ارشاد فرمایا ان اللہ مع المتقین پروردگار نے فرمایا بندیا تو متقی بن جا پھر میں اللہ تیرے نال متقی بن جاتے میں تیرے پھر میں تیرے نال اللہ متقین دے نال اللہ پرہیزگاراں دے نال گرامی قدر حضرات روزہ سانو کی سکھاون آیا تقوی سب تو پہلے تقوی تے گل کر لیے تقوی کی چیز ہے کسے جھاڑیاں والے رستے تو اتنی جگہ ہوئے کہ انسان مشکل نہ گزر سکے تے اپنے کپڑے بچا کے یعنی کہ کنڈا انسان دے کپڑیاں نو پھاڑے بھی نہ کچھ جھاڑی انسان دے نال چمٹے نہ اس جھاڑیاں والے رستے جو اپنا آپ بچا کے گزر جانا انہوں تقوی کہہ دے اس دنیا جھاڑی دار دے بچو گناہاں تو بچ کے پاک صاف ہو کے نکل جانا انہوں متقی کہہ دے انہوں پرہیزگار کہہ دے اللہ فرماتا بندیا تو اونج کری جا جو میں کہنا میں نے سچی دسیا جب پڑھے لکھے باب تشریف فرماؤ انسان بے اختیار ہو کے انسان عاجز بندہ ہو کے او کوے اور او کرے جو رب کہندے تے اللہ فرماندا تو عاجز تے بے اختیارہ ہو کے او کرنا جو میں کہنا تے میں اختیاراں والا ہو کے او نہیں کر سکتا جو تو کہنا ہے اللہ فرماندا جے تو بے اختیارہ ہو کے میریاں منی جانا ہے کہ میں اختیار والا ہو کے تیریاں منی جاواں گا بس فرق ہے نہ جو میں کہنا او تو کری جا پھر جو تو آکھے گا میں کری جاواں آئے تقوی انہوں کہتے ہیں پرہیزگاری تے روزہ سانو اوہی تقوی سکھاون واسطے آئے لعلکم تتقون اللہ فرماتا کہ تسی متقی بن جاؤ تسی پرہیزگار بن جاؤ گرامی قدر حضرات اللہ دے قرآن نے سانو دسیا کہ روزہ سانو آیا تقوی سکھاون واسطے اور اللہ نے نال ہی سانو تسلی بھی دے دیتی فرمایا اے نہ سمجھی کہ میں تینوں بھوکا رکھنا چاہنا میں تینوں پیاسا رکھنا چاہنا اللہ فرماتا سارا سال میریاں نعمتاں میرے حکم نال کھان والیا میں بھی دیکھاں والا ایک مہینے دا کچھ ویلا تو میرے حکم تے میریاں نعمتاں چھڑنا بھی ہے کہ نہیں فائدہ موڑ تیڑا ہی فائدہ پھر تیرا اللہ فرماتا سارا سال میریاں نعمتاں کھان والیا تھوڑا جا دن دا عرصہ میرے حکم واسطے میری رضا واسطے میرے واسطے وہ ساریاں نعمتاں کھانیاں پینیاں چھوڑ پھر ویکھی شام نو میں تینوں او نعمتاں عطا کراں گا جڑیاں تو ساری زندگی بھی اپنی اکھاں نال نہ ویکھیاں ہون شام نو پھر تینوں عطا کراں گا مگر تھوڑی دیر واسطے میرے حکم تے او میریاں نعمتاں چھوڑ کے دیکھ تاکہ میں فرشتیاں چ تیرے تے ناز کراں تے میں آکھاں ویکھو جو کھاندا میرے واسطے وے نا تے چھوڑدا بھی میرے واسطے ہی ہے کیونکہ فرشتے تے کھاندے بھی نہیں پیندے بھی نہیں نہ انہاں دی بیوی نہ انہاں دے بچے نہ اللہ فرماندا او کھاندے پیندے انہاں نو حاجت ہی نہیں او ہر ویلے بس تسبیحاں پڑھ دے اللہ دی یاد کر دے اللہ فرماندا جدوں بندہ تم ہی کھانا چھوڑنا ہے پینا چھوڑنا ہے بیوی ہون دے باوجود بیوی دے قریب نہیں جاندا تے اللہ فرماندا تو فرشتیاں والا رنگ اپنا لینا نا تے میں فرشتیاں نو کہنا ایدے بارے کہندے سنا کہ اس بندے نو تے انسان نو نہ بناویں اللہ فرماندا پھر میں فخر کر کے فرشتیاں نو کہنا بنایا تے میں اپنی مرضی نہ لے پر ویکھ لو بندہ ہو کے فرشتیاں والا رنگ چڑھائی بیٹھا ہے انسان ہو کے فرشتیاں والا رنگ چڑھا کے بیٹھا میرے حکم تے اس ویلے رب تیرے میرے تے بڑا راضی ہوندا لعلکم تتقون اور نال ہی اللہ نے تسلی دیتی فرمایا ایمان والے ہو میں صرف تہاڈے تے روزے نہیں فرض کیتے فرمایا تہاڈے تو پہلے تے بھی میں فرض کیتے تاکہ تسلی رہے کہ پچھلے لوگ بھی ساڑھے تو آن والے پہلے لوگ بھی روزہ رکھ دے گئے گرامی قدر حضرات اللہ نے روزے دا ایک آبی منو اور تہانو وجہ عطا فرمائی کہ اسی کیوں روزے فرض کیتے تعلق باللہ بن جائے
ایمان بالغیب تے تیرا عقیدہ پختہ ہو جائے کہ کوئی نہیں ویکھدا. الذین یؤمنون بالغیب، رب تے نظر نہیں نہ آندا، پر ایمان والا او وے جڑا اللہ تے ایمان لے کے آوے کہ اللہ غیب نظر نہیں آندا مگر ہے. روزہ پہ دسدا ہے کہ بندہ نہیں کھاندا نہیں پیندا، کیوں؟ وہ کہندا میرا اللہ پہ ویکھدا ہے. نوجوانو جدو حضرت یوسف علیہ السلام نو زلیخا او 7ویں کوٹھڑی چ لے کے گئی نا، زلیخا نے جڑے میرے 7 کمرے دے دروازے بند کر کے تالے لگا دیتے. 7ویں کوٹھڑی دے اندر زلیخا یوسف علیہ السلام نو لے گئی، اپنا دوپٹہ اتار کے انہیں اس طرح کر کے سٹے آؤ. اس کمرے دے اندر زلیخا دا پوتے جیدے جا کے چہرے دے دوپٹہ گرے آؤ. اللہ دے نبی یوسف علیہ السلام نے ویکھ کے فرمایا زلیخا اپنے پوتے دے چہرے دے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہن لگی میرا رب میں گناہ کرن لگی میرا رب مینوں ویکھے نا. اللہ دے نبی یوسف دیاں کنجے اتھرو آ گئے. فرمایا زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا، میرا پیا ویکھدا. تیرا رب نہیں ویکھدا. سبحان اللہ. سبحان اللہ. زندہ گرامی قدر حضرات، رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلام یوسف علیہ السلام نے فرمایا کوئی نہیں ویکھدا، تیرا رب نہیں ویکھدا پر میرا رب ویکھدا ہے. سانو روزہ سکھاون آیا کوئی نہیں ویکھدا اللہ ویکھدا. ایمان بالغیب. روزے دی دوسری وجہ کوئی نہ ویکھے اللہ پیا ویکھدا، ایک وجہ. دوسری وجہ یہ وے کہ جدو انسان نماز پڑھدا سارا جگ ویکھدا. جدو انسان حج کردا کوئی نہ ویکھے حاجی تے ویکھ رہے نا. جدو انسان زکاة مسلمان دیتا ہے کوئی نہ ویکھے جنہوں زکاة دیتی او تے ویکھ رہے ہیں. انسان جدو وضو کردا ہے تو انہوں سارا زمانہ دیکھ دا فلاں بندہ وضو کر رہے ہیں. مگر جدو روزہ رکھ دا نا یا روزے دار نو پتہ ہے تے یا اللہ نو پتہ ہے. درمیان کسے نو نہیں پتہ کہ دا روزہ ہے یا نہیں. ساری عبادت انسان کرے کوئی نہ کوئی ضرور ویکھ دے. جب روزے دی واری آئی تھی اللہ نے فرمایا الصوم لی، اللہ فرماتا روزہ میرے واسطے. سورج دی لوگا پوجا کی تھی پر سورج واسطے کسی کدے روزہ نہیں رکھیا. چاند دی لوگا پرستش کی تھی پر چاند واسطے کدے کسی روزہ نہیں رکھیا. لوگاں نے درختہ دی پوجا کی تھی پر درختہ واسطے کدے کسی روزہ نہیں رکھیا. لوگاں نے آگ دی پرستش کی تھی پر آگ واسطے کدے کسی روزہ نہیں رکھیا. لوگاں نے پتھران دی پوجا کی تھی پر پتھران واسطے کدے کسی روزہ نہیں رکھیا. ایک کی عبادت ہے جو صرف اللہ واسطے کی تھی جاندی ہے. اللہ فرماندہ الصوم لی، اللہ فرماندہ روزہ میرے واسطے. میان عاشق و معشوق رمزیست، کرامن کاتبین را ہم خبر نیست. صوفیاء فرماتے ہیں عاشق سے معشوق اکھیاں چ جیڑیاں گلاں کر لیندے نے نا انہاں گلاں دا موڈے تے بیٹھے فرشتیاں نوں بھی پتہ نہیں لگدا. عشق دی رمز ہے نا. عشق دی رمز ہے کہ میان عاشق و معشوق رمزیست، کرامن کاتبین را ہم خبر نیست. انجی روزہ او عبادت ہے جڑی عاشق تے معشوق دے درمیان ہے. یا اللہ جاندہ ہے یا بندہ جاندہ ہے. اللہ فرماتا روزہ میرے تے تیرے درمیان راز ہے. اے میرے تے تیرے درمیان راز ہے. دنیا کسی انسان کہ فلاں بندے دا روزہ ہے کہ نہیں. یہ اللہ تے بندے تے درمیان ایک ایسی چپ عبادت ہے جنہوں رب جاندہ ہے. کہ اللہ فرماتا جدو ہے بھی میرے واسطے تے اللہ فرماتا ہے دا اجر بھی میں ہی دے وہاں. نوجوانوں قیامت نو جدو نمازی آنگے اللہ فرشتے نو فرمائے گا ایدی نماز تول کے دے مطابق نو ثواب دے دیو.
نوجوانوں نوں نیکیاں دا ثواب دے دتا جاوے گا جدوں حج دی واری آوے گی اللہ فرمائے گا فرشتوں دے حج نو تول کے اے دے حج دے برابر انہوں ثواب دے دیا جائے انہوں ثواب دے دتا جائے گا جدوں سخی آن گے اللہ فرمائے گا نبی سخاوت نو تول کے او دے برابر ثواب دتا جائے ہر نیکی دا ثواب فرشتے دین گے پر جدوں روزے دار دی واری آئے گی اللہ فرمائے گا فرشتوں میرے روزے دار دے میرے درمیان جو ہٹ جاؤ ادا ثواب ہی میں ہی دے گا فرشتے عرض کرن گی یا اللہ سارے دا ثواب اسا دیتا تے روزے دار دا ثواب تو کیوں دے گا اللہ فرماندا ساریاں نیکیاں دا ثواب تول کے دے کے میں کہہ دیتا پر روزے دار میں ثواب یہ نہ دیتا ہے گنتی مکھ جانی نماز پڑھو تے ثواب ہے روزہ رکھو تے ثواب ہے حج کرو تے ثواب ہے زکوٰۃ دیو تے ثواب ہے ہر عبادت کرو تے ثواب ہے ایک ہی روزہ رکھ کے سو جا تیریاں نکھیاں لکھیاں جا رہی ہیں ستا بھی عبادت گزارے روزہ دار ستا بھی ہوئے تے عبادت گزارے او ستا ہوندہ تے فرشتے دیاں نیکیاں لکھتے ہوں دے کیا بات ہے کیا روزے دی فضیلت میری ملت دے نوجوانوں بعض لوگوں دے ذہن چ ایک خیال آ جاتا ہے کہ آسی صاحب میں روزہ رکھ لیا تے کدھر بیماری نہ ہو جاواں کمزوری نہ ہو جاواں ہاں جی کئیاں بیلیاں تے میدے خراب ہو گئے نے پہلے انہوں نے پوچھو روزہ نہیں رکھیا کہندے نے منوں حکیم نے دوائی دیتی ہے میں میدے دی دوائی کھا رہا لہذا انہیں آکھا تو روزہ نہیں رکھنا سورا سال ہٹے کٹے ٹھیک ٹھاک ہوندے نے جو ہی روزیں دا مہینہ ہونا ہے نالی کہنا جی میرا میدہ خراب ہے میں حکیم کو دوائی کھا رہا آؤ میں تو انہوں ادھا کلیہ بھی دست جاؤں سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا خیر الدواء العظم فرمایا بہترین دوا بکھا رہنا بکھا رہنا بہترین دوا ہے آج جڑے کہندے نے مینوں دوائی بھی اثر نہیں کرتی اور روزہ رکھنا شروع کر دو بغیر دوائی دے ٹھیک ہو جاؤ گے بہترین میدے دا علاج کرنا ہے تے او دا علاج روزہ ہے میں پچھلے جمعہ تنو مبارک نو ضمنہ نرز کیتا ایک نصرانی حکیم عیسائی حکیم مدینہ طیبہ کسے بادشاہ نے بھیجیا انہیں آکھیا پیسے تینو میں دے مانگا جا مدینہ طیبہ جا کے نا تے ویلفیئر سوسائٹی دے تحت جا کے تے تم مدینہ دے بیمارہ دا علاج کر او حکیم آگیا مدینہ انہیں دکان کھول لئی ایک مہینہ گزرے 2 مہینے گزرے 3 مہینے گزرے کوئی مریض آیا ہی نہیں او مریض ایک دن ٹوڑیا نا او حکیم نبی پاک کو لایا تے کہنے لگا اے اللہ دے رسول اے مدینے میں 3 مہینے ہو گئے دکان کھولیا تے کوئی مریض نہیں آیا اے بیمار نہیں ہوندے حضور نے فرمایا اے بیمار نہیں ہوندے انہیں آکھا جی کھیڑی دوائی کھاندے نے بیمار نہیں ہوندے میرے نبی نے فرمایا اے 2 کم کر دینے انہیں پوچھا جی کھیڑے دسا بھائی نبی کریم علیہ السلام نے فرمایا جب تک بھوک چمک نہ جائے خوب بھوک نہ لگ جائے اتنی دیر تک کھانا شروع نہیں کر دے اور اجے بھوک باقی ہوندی ہے کھانے تو ہاتھ ہٹا لے دے انہیں اپنا بیگ پکڑیا تے ٹور پہ کہنے لگا پھر اینا بیمار نہیں جو ہونا اینا بیمار نہیں ہونا یعنی کہ انسان کھا کے بیمار ہوندہ بھوکا رہ کے بیمار نہیں ہوندہ زیادہ لوگ زیادہ کھا کے بیمار ہو رہے ہیں رب کسی نے بھوکا رہ کے بیمار نہیں کردہ او خیر الرازقین او مقدر دا رزق ضرور عطا کر دے دے تو جیڑا سمجھ دے میں بڑا بیمار ہوں اور روزہ رکھنا شروع کرے انشاءاللہ ٹھیک ہو جاوے گا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آدم دے بیٹے دی کمر نو سدھا رکھن واسطے کمر نو سدھا رکھن واسطے میرے نبی نے فرمایا 2-4 لقمے کافی ہو دے یہ ضروری نہیں کہ پیٹ بھر کے کھاوے تے پھر انسان ٹھیک رہے گا پھر طاقتور رہے گا حضور نے فرمایا کہ آدم دے پتر دی کمر نو سدھا رکھن واسطے چند لقمے کافی ہوندے نے چند لقمے اسی جب تک پیٹ بھر کے نہ کھا لیے ساڑی تسلی نہیں ہوندی
گرامی قدر حضرات زیادہ بیماریاں دا باعث بھی زیادہ کھانا بنتا ہے تو دوا بھی یہ روزہ شفا بھی روزہ ہے یہ انسانوں پورے سال دے بعد ایک مہینہ انسان دی تطہیر جسمانی کرنے واسطے انسان دے جسم میں جو گندے مواد نکالن واسطے اللہ نے روزہ انسان تے فرض کر دیتا تاکہ تیرے جسم دی تطہیر ہو جائے ایک بار پھر تیرا پاک جسم ہو جائے روزہ انسان دی جسم جو گندے مواد نکال دے گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سومو تصحو فرمایا روزہ رکھو صحت پاؤ اے اس رسول دا فرمان ہے جدی زبان چ رب بولدا ہے میرے نبی نے فرمایا سومو تصحو فرمایا روزہ رکھو اور صحت پاؤ پتہ چلیا کہ روزہ رکھ کے بندہ بیمار نہیں ہوتا روزہ رکھ کے بندہ ٹھیک ہو جاتا ہے تو لہذا جنہ دے میدے خراب نے کوشش کرو روزہ رکھنا شروع کر دیو انشاءاللہ ٹھیک ہو جاؤ گے روزہ سانو کا دے واسطے اللہ نے عطا فرمایا گرامی قدر حضرات جدو انسان دے پیٹے چ بھوک لگ دی نا پھر انہوں پتہ لگ دے کہ او جڑا غریب تے ہمسایا میرا جنہیں اج 3 دن گزرے نے جدے کر چولہا نہیں جلیا او دے بچہ نو جدو بھوک لگ دی ہوگی تو انہوں کی محسوس ہوئے گا انسان نو بیماری دے وچ صحت دی قدر ہوندی ہے جا کسے مسافر نو پوچھ پردیس کی ہوندا ہے کسے پردیسی نو پوچھ گھر دی قدر کی ہوندی ہے جاؤ ہسپتال کسے مریض نو پوچھو جنہوں ڈاکٹر جواب دے دیتا ہے انہوں پوچھو صحت دی قدر کی ہوندی ہے جا کسے دکھی نو پوچھو سکھ کی ہوندا ہے تے جا کسے پکھے نو پوچھ امیری کی ہوندی ہے جڑا روزہ ہے میں تے تینوں اس سکھامن واسطے آیا ہے کہ جدو تو بھوکا رہے گا نا صبح تو شام تک تے شام نو جدو تیرے بھوک دے نال تیرے پیٹ چ ایک گرمی پیدا ہوئے گی تے اگ لگے گی نا پھر تینوں پتہ لگے گا کہ جڑے مسکین نے 2 دن تو کھانا نہیں کھادا جڑے غریب تے یتیم نے کئی دن تو کھانا نہیں کھادا او دے پیٹ چ شام نو کی بندا ہوئے گا تینوں پھر پتہ لگے گا جڑے مزدور دی دہاڑی نہ لگے وہ جدو خالی ہاتھ مزدور گھر آوے تے بچہ نو پکھا وے کہ اس مزدور تے کی بیت دی چند دن قبر میں خبر تے پڑھیا کہ اس انسان نے اپنے پکھ دی وجہ تو بچوں نو بھی زہر دیتا بیوی نو زہر دیتا تے خود بھی زہر کھا کے مر گیا کیونکہ وہ دیکھو اپنی اولاد پکھی نہیں بکھی گئی انہیں موت نو ترجیح دے لی روزہ اس واسطے آیا کہ میں نے تو ہنو انہ غریبہ دا احساس دلا سکے جدو مصر اچھ کہت پیاتے لوگاں نو کھانو ایک لکمہ نہیں میردا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دے سامنے دسترخوان سجایا گیا آپ نے 2 لکمے کھا کے تے ہاتھ اٹھا لیا غلامہ نے عرض کی تھی لاجپالا لوگاں نو ملدا نہیں تو ہنو ملدا تے تسی کھاندے نہیں آپ نے فرمایا میں پیٹ بھر کے کدھرے کھانا کھا لیا تے میں نو غریباں دا کدھرے خیال نہ بھول جاؤں فرمایا میں نو کدھرے انہاں غریباں دا خیال نہ بھول جا جنہاں نو کچھ نہیں مل جائے یہ روزہ سانو سکھامن واسطے آ رہا گرامی قدر حضرات حضرت بشر حافی سردیاں دی یخ رات دے اندر آپ نے اپنی قمیص مبارک اتاری تے کھنڈی نہ لٹکا کے نا تے بغیر قمیص پہنے بغیر کمبل لیاں آپ لیٹ گئے غلامہ نے عرض کی تھی حضور وجہ کیے آپ نے ارشاد فرمایا سردی بڑی ہے اج او غریب تے مسکین جدو کل کمبل تے کپڑے کوئی نہیں میں احساس کرنا چاہنا کہ وہ دی رات کی میں گزرتی ہوئے گی یہ روزہ سانو او احساس دلاوان آیا تو لہذا صرف روزہ نہیں رکھنا غریبان دا خیال بھی کرنا ہے تو کسی پکھے پیٹ دا خیال بھی کرنا ہے اس روزے دے مہینے رمضان المبارک دے ماہ مکرم دے اندر سخی بن جاؤ اللہ نو سخی بندہ بڑا پسند ہے جدو سخی بن کے انسان رب نو بکھاندہ ہے نا اللہ فرماندہ میں تو آپ بڑا بڑا سخی ہاں تو منو سخی بن کے بکھانا ہے چل پھر میں تیریاں موجاں لگا دینا لہذا اپنی دولتان دے منہ کھول دیو غریبہ واسطے رمضان المبارک دے ماہ مکرم دے اندر گرامی قدر حضرات اللہ نے فرمایا میں تینوں روزے اس واسطے دیتے نے تو متقی بن جائے تقوی منزل میں تے تسا لاہور جانا ہوئے تے اسی گڈی وچ بیٹھے رہیے تے لاہور جامن واسطے گجراں والے جا کے پھر واپس آ جائیے ڈسکے جا کے پھر واپس آ جائیے لاہور نہ جائیے
مثال دے کے عرض کرا انسان نے چھت تے جانا ہے تے جانا سیڑھی دے ذریعے تے جانا چھت تے وے منزل چھت تے بیٹھا سیڑھی تے رہے لوگ کہنے گے پاگل ہے اے بے وقوف ہے چھت تے جانا سیڑھی تے بیٹھا رہا تقوی منزل نماز روزہ حج زکاة اعمال صالحہ اے ساریاں سیڑھیاں نے تو کوشش کرے آجے کل سید کائنات دی بارگاہ اقدس دے اندر ضرور حاضری پیش کرے آجے 3 رمضان شریف حضور سید زہرا پاک دا وصال پاک دا دینے ختم شریف دا اہتمام کرو قرآن مجید دی تلاوت کرو کچھ نہ کچھ صدقہ خیرات کر کے او دا ثواب شہزادی کونین رسول اللہ دی شہزادی دی بارگاہ چ ضرور پیش کرو حسنین کریمین دی امی جان دی بارگاہ چ پیش کرو اور انہاں دا وسیلہ پاک ہے نبی پاک دی بارگاہ چ عرضہ کرو تے اللہ دی بارگاہ چ دعا کرو یقین کرے آجے یہ دی دعا نہیں نہ قبول ہو دی وہ سیدہ زہرا پاک دا وسیلہ پاک دعا کرے اللہ ضرور قبول فرما لے دے یہ صوفیات بزرگان عقید بزرگان دین تے ساڑھے اسلاف دا طریقہ اور رسول اللہ نو مناون واسطے نبی پاک دی بیٹی سیدہ زہرا پاک دا وسیلہ ڈال دینے میں نے جب پڑھیا کرنا وہاں دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ اے دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگھار فاطمہ اور زہرا جگوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور یہ زہرا جگوں بھی آئیاں کھڑے ہو گئے حضور انہوں گواں تظیم یا کہ پیار فاطمہ اللہ نے رشاہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ نوجوانوں او نبی دی شہزادی دا تذکرہ کر رہے ہیں سائیں سردار کہتا ہے سردار جو بھی مگنائی درے فاطمہ تم گئے سردار جو بھی مگنائی درے فاطمہ تم گئے او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اے مختار فاطمہ او مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ نوجوانوں او نبی دی شہزادی ہے ساڑھے سیال کوڑ دا کلندر لاہور دا درویش نو صبر پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زاراؤ کنیاں تیریاں شانہ نے جے شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیں دیاں لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریاں کرنا
یا رسول یا رسول ایک باری سارے اچھا جا بولو یا سبحان اللہ زندہ زندہ سیدہ زہرا پاک دا بچپن میں تو انہوں دسا کہ میں کیوں آکھیا کہ سیدہ زہرا پاک دی بارگاہ کچھ پیش کرے نبی کریم علیہ السلام نے اجے اعلان نبوت کیتا نا تے ایک دن ابو جہل نے نا سیدہ زہرا پاک نو ویکھیا بچپن تے لانتی نے سیدہ زہرا پاک دے چہرے انور تے تھپڑ ماریا تھپڑ ماریا بیٹیاں والے بیٹھے ہو بیٹیاں دا دکھ تے نہیں نہ ویکھیا جاوے بیٹی آ کے روندی اپنے بابا دی گود وچ بیٹھ گئی نبی پاک نے ویکھیا کہ زہرا رو رہی سرکار کو بیٹی تے نہیں نہ روندی ویکھی جاندی نبی کریم علیہ السلام نے سینے لگا کے فرمایا بیٹی کیوں رو رہی ہو عرض کی تھی بابا آج میں ابو جہل نے تھپڑ مارے نبی کریم علیہ السلام اس سے ویلے بیٹی دا متھا چوم کے فرمایا بیٹی ہن اٹھ تے جا کے ابو سفیان نو دس انہوں کہا کہ ابو جہل نے مارے سیدہ زہرا پاک رضی اللہ تعالی عنہ اٹھیاں تے ابو سفیان دے گھر آئیاں اس ویلے ابو سفیان نے جے کلمہ نہیں پڑھیا نوجوانوں آ کے سیدہ زہرا پاک نے بس اتنا فرمایا کہ ویکھ لو مینوں اج ابو جہل نے مارے اور بعد کتابت میں پڑھیا کہ نبی پاک بیٹی نے خود لے کے ابو سفیان کو لگئے کہ حضرت ابو سفیان میرے آقا نے فرمایا دشمنی اپنی جگہ خاندانی معاملات اپنی جگہ تو میرا کلمہ پڑھ یا نہ پڑھ پر رشتہ داری تے ہے نا میرے نبی نے فرمایا میں نے پتھر مار دے میں نہیں کچھ کہندا اور میری راہ چکنڈے بھی چھاندہ میں کچھ نہیں کہندا پر میرے کو بیٹی دا دکھ نہیں وکھیا جانا ابو جہل نے آج میری بیٹی زہرا نو تھپڑ مارے نوجوانوں سارا کچھ اپنی جگہ خاندانی دشمنیاں اس ویلے اپنی جگہ سن پر ابو سفیان تو اس ویلے برداشت نہ آیا سیدہ زہرا پاک نے انگلی نہ لگایا تے جا کے ابو جہل دے گھر دروازہ کھڑکایا ابو جہل باہر آیا تے آپ انہوں ڈانٹ کے چودھری سن ابو سفیان قریش دے سردار سن بول کے فرمان لگے تینوں حیات شرم نہیں چودھری بنیا بیٹھا ہے تے تیاں تے ہاتھ اٹھانا ہے چنگا ڈانٹ کے نہ اچھی طرح کہ سیدہ زہرا پاک نے اٹھا کے فرماتے نے فاطمہ بیٹی مارے دے چہرے تے تھپڑ تھپڑ مارے دے چہرے تے سیدہ زہرا پاک دی تربیت مصطفیٰ نے کی تھی آپ نے ہاتھ نہیں اٹھایا ابو سفیان رضی اللہ تعالیٰ نے اس ویلے جے کلمہ نہیں پڑھیا پر ہاتھ پکڑ کے نا سیدہ فاطمہ زہرا دا زور دا تھپڑ مارے ابو جہل دے چہرے تے سیدہ زہرا پاک ہسدیاں مسکراندیاں آ کے نا تے اپنے بابا جان دی گود وچ بیٹھ گئیاں کون ہے دے والی نے بیٹی نو جدوں مسکراندیا ویکھیا فرمایا بیٹی ہن راضی ہے عرض کی تھی بابا میں راضی ہوں نوجوانوں اس ویلے میرے نبی نے ہاتھ ید اللہ والے اٹھا لے نبی کریم نے آسمان والے کے عرض کی تھی اللہم لا تنزع لی ابی سفیان میرے نبی نے عرض کی تھی یا اللہ ابو سفیان پلینا یا اللہ ابو سفیان پلینا نوجوانوں میرے نبی مکہ چھوڑ کے مدینے آئے ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا 10 سال میرے نبی نے مدینے گزارے ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا ابو سفیان کی بیٹی حضرت ام حبیبہ میرے نبی دی بیوی بن گئی اس ویلے بھی ابو سفیان نے کلمہ نہیں پڑھیا پر جدو میرے نبی نے مکہ فتح کیتا اس ویلے ابو سفیان نے جدو کملی والے دیاں شانہ ویکھیاں ابو سفیان نے اس ویلے نبی دے قدمہ جو سر رکھیا اس ویلے کلمہ پڑھیا تے صحابی رسول بن گئے حضرت عبداللہ بن عباس فرما دینے جدو ابو سفیان نے کلمہ پڑھیا میں نو نبی دی او دعا یاد آ گئی میں نو اس ویلے پتہ لگیا فاطمہ نال پیار کریے نہ رب بھول دے نہ کملی والا یا رسول اللہ
جڑا کرے نبی دی بیٹی نال پیار میرا نبی ویکھنو ایمان دیاں دولتاں نصیب فرما دے انج میرا نبی اودے نال پیار کردا جڑا رسول اللہ دی بیٹی نال پیار کرے تے جڑا کرے دشمنی ایک دن میرے نبی نماز پڑھے سجدے چ گئے تے کعبے دے قریب تے او ابو جال ابو لہب عتبہ شیبہ سارے اخنس بن شریک امیہ بن خلف ورگے کافر بڑے بڑے چودھری بیٹھے نبی پاک سجدے چ گئے نا ابو جال بڑا شرارتی انسان سی کہنے لگا محمد سجدے چ گئے نے تے ایڈی جلدی سجدے چ نے سر تے نہیں چکنا تے کچھ شرارت کریے ایک نوجوان کافر کہنے لگا او جانوراں دی اونٹ دی اجری پئی ہے او چک کے لے آئیے سارے نے جا کے اتنے من دی اجری اونٹ دی اٹھائی تے لے آ کے میرے نبی تے رکھ دیتی سرکار سجدے کئی من دی اجری لے آ کے اونٹ دی میرے نبی تے رکھ دیتی سرکار کن سجدے چنے سارے ہس رہے تھے کسے جا کے نہ تے دروازہ کھڑکایا تے سیدہ زہرا پاک نو جا کے آکھیا تیرے ابو سجدے چنے سارے کافرہ لل کے اونٹ دی اجری انہوں تے رکھ دیتی سیدہ دوڑ دیاں آئیاں بچ پڑے نالے اونٹ دی اجری ہٹا دیا تے نالے رون دیا تیاں نو پوچھو پیوان دے غم کی ہوندے نے تے پیوان نو پوچھو تیاں دے غم کی ہوندے اللہ تعالیٰ کسے نو اولاد دا غم نہ دے بے سیدہ زہرا پاک نے روندیاں اس طرح کر کے اجری ہٹائی تے نبی پاک نے اس ویلے پھر سجدے چو سر اٹھایا اس ویلے کعبے بلبے کے نا سیدہ زہرا پاک نے عرض کی تھی یا اللہ انہاں نو پھلی نا اج نہ میرے بابا نو دکھ دیتا ہے انہاں نو پھلی نا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رب کعبہ دی قسم ہے اور جنہاں نے بدوان محمد دی بیٹی دھی فاطمہ نے دیتی سی نا میدان بدر چونا 7 کافرانو کتے دی طرح گسیٹ کے تے بدر دے کوئے جو سٹ دیا میں اپنی اکھاں نال ویکھیا سی اتنی بری موت 7 کافر مرے جنہاں نو سیدہ زہرا پاک نے شکایت اللہ دی بارگاہ کیتی سی کہ یا اللہ انہاں نو بھلی نہ پتہ چلے آ جڑا نبی دی بیٹی نہ پیار کرے نہ رب بھولدا نہ رسول اللہ دا پیار بھولدے تے جڑا ادنا بغض رکھے رسول اللہ دی بیٹی نال تے یقین کرے آجے او بھی نہیں بھولیا جاتا کائنات ذلیل ہو کے مردا تے قیامت نو دوزخ دا عذاب تے دوزخ دی اگ دی سزا ہوے گی اس واسطے میں عرض کیتا ہے رسول اللہ دا قرب پانا ہوے نا تے یاد رکھو ایک ہی ذات ہے او سیدہ زہرا پاک دی ذات پاک ہے اے او رستہ جڑا نبی تک جاندا ہے تے نبی او رستہ جڑا خدا تک جاندا ہے تو اپنے گھراں وچ کل سیدہ زہرا پاک دی بارگاہ کچھ نہ کچھ ارمغان نیاز ضرور پیش کرے آجے